آتی راتی او یارو دل چڑھ جاندا تے جدوں سونا زلف ہٹایا آگے حضرت اماں عائشہ صدیقہ فرماتی نے میں نا کپڑے سیلی پی تے سوئی گم ہو ہائے ہائے سوئی گم ہو گئی بڑی تلاش کی مگر سوئی نہ لبھی اندھیرا سی سوئی لب دیا دیر ہو گئی سوئی ملی نہیں اچانک میں دیکھا کمرے دے اندر روشنی کمرے دے اندر روشنی پیشہ مڑ کے دیکھا تے سونے دا بادشاہ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے کے کھڑے جدو میرے آقا ہے نا تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے چہرے پاک دے وچوں ایسا نور نکلیا حضرت اماں عائشہ صدیقہ فرماندیاں نے میں او کھڑیچی ہوئی سوئی لب لیا او سوئی لب لے تے سوئی لب کی ہاتھ بن کے عرض کر دیا نے تو شاہ خوباں کملی والیا تیرے جا کسے مانے جمعے کنہ دا عقیدہ ہے یہ وابی دا عقیدہ نہیں یہ مصطفیٰ دے صحابی دا عقیدہ ہے یہ صحابی دا عقیدہ ہے کیسی شان لے کے آیا میرے نبی نے جدو اعلان کیتا نا کافر کہندے نے محمد تو کہنا میں اللہ دا پکا سچا رسول ہوں میرے نبی فرمایا ہاں کوئی شک ہے کہندہ شک تے کوئی نہیں شک تے کوئی نہیں پر تحقیق کرنا چاہنے ابو جہل کہندہ تو روز سانو دعوت دینا ہے کہ میرا خدا ایک ہے میرا خدا ایک ہے میرا رب ایک ہے میرا پروردگار ایک ہے آج آپ رولا مکانا لگے آئے ہائے ہائے چند چند بول دے آج رولا مکانا لگے میرے نبی فرمایا میں تیر روزے ازل تو رولے مکا کے آیا تو کہنے رولے دی گل کرنا کہندہ آج بات مکا لگی یا تو آفدہ خدا بے مکھا یا پھر ساڑھے خدا کی دیکھ میرے نبی فرمایا چلیا تینوں کی پتا میرے ربنوں تے اللہ دا پیغمبر جناب موسیٰ نہیں ویک سکیا تم کس باغ دی مولی ہے تم کس باغ دی مولی ہے کہندہ پھر انج کر ساڑھے خدا من ویک لے ساڑھے خدا من ویک لے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی ٹھیک ہے انہیں گلیاں بازاراں چونکاں دے اندر اعلان کر دیتا اعلان کی کیتا کہ جیڑا محمد بتاں دی مخالفت کردہ سی وہ آج بت خانے آندہ دے میرے نبی نے اعلان سنے نا تے میرے نبی دے چہرے تے پریشانی آئی اللہ نے فرمایا جبریل جا میرے یار دے قدمہ چلا جا میرے یار نو کہہ سونیا پریشان نہ ہو اے اعلان اے نہیں پہ کر دے میں رب پہ کروا
اور مسلمانوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام خالق کائنات دے سونے نبی حضرت جناب حضرت اماں آمنہ سلام اللہ علیہ حادث صاحبزادے دی شان کیے جدوں مسلمانوں گلیاں بازاراں تے چوکاں دے اندر انہاں سارے کافراں نے اعلان کروا دیتے کہ جڑا محمد ساڈے بتاں دی مخالفت کردا ہے جڑا ساڈے بتاں نوں برا بھلا کہندا ہے اج جو محمد ساڈے بت خانے دے اندر آندا پے میرے تے تیرے نبی علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی اپنے غلاماں نوں نال لیا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام میرے تے تیرے نبی دے پیچھے پیچھے جاندے پینے اگے اگے نبیاں دا سلطان جاندا پے پیچھے پیچھے ولیاں دا سلطان جاندا پے نبی کریم صلی اللہ علیہ وسلم چلتے چلتے بت خانے دے قریب گئے نبی پاک دے غلاماں نے ویکھیا ہے جدوں کافر جاندے نے بتاں دے قدماں دے اندر جاندے نے جدوں ابو جہل جاندا ہے بتاں دے قدماں دے اندر سجدہ ریز ہو جاندا ہے عتبہ تے شیبہ جاندے نے بتاں دے قدماں دے اندر چلے جاندے نے مسلمانوں خدا دی قسم ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان کیے ادھروں کریم آقا صلی اللہ علیہ وسلم جاندے پینے ادھروں مسلمانوں بہت انتظار پہ کر دینے انتظار کر دیو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا انتظار کر دے پینے نال عرض کر دیو نے کدی آؤ نہیں نہیں جیڑا چاہتا ہے ساڑھے کھانے اندر آمینہ تو لالا جائے وہ ہاتھ چک کے دعا کریا جائے کدی آؤ سونے کدے تشریف لے کے آؤ میرا نبی چلتا چلتا گیا سرکار رک کے سارے کافر بتاں دے قدماں دے اندر سارے کافر بتاں دے قدماں دے اندر چلے گئے جدوں میرے نبی نے بت خانے دے اندر قدم رکھیا نا ہائے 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 وہ تو پوری کائنات پتہ کی کہندی ہونی کہ یا اللہ تو ایڈی شان عطا فرمائی پوری کائنات کہندی ہونی شان وکھرا یہ بھائیا لو میرا شکریہ چٹاکی چٹاکی تو اڈا بھی شکنا چاہیے نا کہ شان وکھرا تسی کنے جنے جو میری ایدی آواز زیادہ ہے کہ شان وکھرا جڑا جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان دا انکار کرتا بے شک نہ بولیا جے جڑا میرے تے تیرے نبی دی شان دی عظمتاں نو تسلیم کردا ہے میرے آقا دی شان نو مندا ہے او محبت نال بولیا جے شان وکھرا برحال آگے چلیے جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم بت خانے دے اندر قدم رکھیا تے سارے بت میرے نبی دے قدماں دے اندر آ گئے میرے نبی دے قدماں دے اندر آ کے گر گئے جدو مصطفیٰ دے قدماں دے اندر گرے ہر قدم دے جناب والا جدو میرے نبی دے قدماں دے اندر گرے نے ہر بت دے منہ دے وچ آواز آندی پئی ہے ہر بت دے منہ دے وچ آواز آندی پئی ہے او آواز کی آندی پئی اج میں تے تو عرض کر لئیے کیونکہ بتاں نے بھی کیا سی انہاں بے زباناں نے کیا سی انہاں پتھراں دیاں مورتیاں نے کیا سی جدو میرے نبی دے قدماں دے اندر گرے ہر بت دے وچ آواز آندی پئی کہ صلی اللہ نبی یار میں کہنا جڑے نہیں بول رہے انہوں نے ہزاراں درجے بہت چنگے نے جڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قدماں دے اندر گر کے اللہ دے سونے محبوب دی بارگاہ دے اندر گر کے اللہ دے سونے محبوب دے قدماں وچ چومدے سن تے نال عرض کردے سن کہ نبی
رات نو سوویں جدو اے اکھ لگے کہ اکھ پہ جاگ جاوے اے نصیباں دا ستارہ چمک جاوے اللہ دے سونے محبوب دا دیدار ہو جاوے آمنہ دے لال دا دیدار ہو جاوے یا اللہ جنی محبت نال پڑے انہی جلدی ہو جاوے ہاتھ بن کے عرض کر لو سدا وسدا کہ ہاتھ بن کے عرض کرنے صدا وسدا رہے تیرا دوبارہ یا رسول جڑا حکومت ٹکیاں دے پڑھدا ہے جڑا انہاں دے ریالاں دے پڑھدا بے شک نہ پڑھیا جے جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے لطف دے پڑھدا ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے دے نال پڑھدا ہے او محبت نال کہہ دے صدا وسدا دا شان ویکھیا حضور دی شان ویکھی آخری بات جدو حضور دی شان ویکھی اور نگے انج کام نہیں چلنا کو منصب لاؤ منصب کیڑا بنایا حبیب یمنی